کوئی چھوڑ کے شیش محل چلے آئے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آئے کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلے آئے کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حال چلے آئے اتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی آج چلے آئے تے کوئی کل چلے آئے جنہوں سمجھ آئیے جن نے مرنا ہے وہ ذرا زور نال میں نے ایک دفعہ سبحان اللہ سنا دیا نہیں مرنا غلام فرید آدھا ہے حال حوال دی کنوں دیواں میرے دل دے باغ کو ماں گئے رومن دا میں نو وال نہیں آندہ تے میں نو رومن یار سکھا گئے پتہ نہیں میں چھوٹا اوہ چھوٹا برادری بھی چھوٹا ہر لحاظ نال اے میرے آستے آج بڑی وڈی ازمائش ہو گئی اے مجمت میں اس تو وڈا بھی پڑھدا رہا نا وہ میں نو ٹینشن نہیں لیکن آج جیڑی محفل ساڈے دے وچ کچھ خاص تے سچے سید آئے بیٹھے اور ادھر بھی علامہ صاحب تے ادھر بھی علامہ صاحب تے او بیان دا ٹائم میں نو مفتی صاحب تو بھی بعد اے بڑی وڈی میرے آستے ازمائش ہے حضور عرش عزیز کاظمی صاحب فرماندے ہیں پتر جیڑے لے ایو جی معاملہ آوے نا تے بندے نو دو چیزاں لب دی ہیں گل بندہ تھوڑے کو ونجے اصلاح ہو ویندی ہے گل چنگی ہو ونجے تے بزرگاں کل دعا ہو ویندی ہے میں عرض پہ کرے نا حال حوال دی کینوں دیواں میرے دل دے باغ کو ماں گئے رومن دا میں کو ول نہیں آندا میں نو رومن یار سکھا گئے ایک دیس بگانا دوجا مارن تانا ساڈی موت کو یار ولا گئے غلام فریدا اے پھٹ نہیں چھٹنے اتھے سیس طبیب کما گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری قرآن پاک دی آیت کریمہ جڑی میں پڑھی ہے اللہ تعالیٰ فرمایا ان اللہ ما صابرین کے بے شک اللہ تعالیٰ صابران دے نال ہے حضرات وقت بالکل قلت ہے میں عرض پہ کرنا کہ بعض اموات بعض موتاں بعض سانے بعض واقعات اس طرح دی انسان دی زندگی وچ آندے کہ جڑے رشتہ داراں واسطے وسیب والیاں واسطے علاقے والیاں واسطے اولاد واسطے عبرت بن ویندے اور او دے وچ حوصلہ اور صبر کرنا اے ہر بندے دے وس دی گل نہیں ہوندی کتنی گل سمجھ آئیے ذرا بولو ذرا سبحان اللہ میں نو پتہ لگدا رہے سن دے بیٹھے میں چھوٹے جے طالب علم دی گل اللہ تعالیٰ دا قرآن پڑھو تو سورت کاف اللہ نے ایک واقعہ بیان کیتا اور اے بخاری شریف دی روایت بھی یہ تقرار نال کئی دفعہ آئی ہے کہ ایک دفعہ حضرت موسیٰ علیہ السلام قوم میں خطاب پہ کریں دیا ایک بندہ کھڑا ہو گیا ہو سکے موسیٰ علیہ السلام اس وقت تواڈے تو بڑا کوئی عالم بھی ہونا کہ نہیں میرے تو بڑا کوئی عالم نہیں اللہ تعالیٰ نے پیغام بھیجا بھائی موسیٰ تیرے تو بڑا بھی عالم ہے میں واقعی نے اختصار نال کیونکہ ایک نقطہ عرض کرنا ہے اے موسیٰ علیہ السلام نے آکھے مولا دی ملاقات دا کیا طریقہ فرمایا دریا دے کنارے تے چلا وائیں تے اتھے کر جناب مچھلی نال لے لے تے مچھلی جڑے لے پانی وچ وڑسی دریا وچ وڑسی تے اتھے تہاڈی ملاقات ہونی ہے آپ اپنے خلیفہ حضرت یوشع بن نون نو چار آپ دے خلیفے ہیں اے اونوں لے کے تے نال گئے تے مچھلی اتھے گم ہوئی تے حضرت خضر علیہ السلام نال ملاقات ہوئی خضر علیہ السلام ملے تے اس آکھے ہاں کیویں اس آکھے صحیح میں علم حاصل کرن آیا تے مینوں سکھاؤ فرمایا تساں میرے نال صبر نہیں کر سکتے کینوں آکھیا موسیٰ علیہ السلام نو حضرت خضر علیہ السلام نے آکھیا بھی صبر میرے نال تساں نہیں کر سکتے انہاں آکھیا قال انک لن تستطيع معي صبرا جڑے لے الفاظ انہاں بولے تے موسیٰ علیہ السلام نے آکھیا تساں مینوں صابر پیسو صبر کرن والا پیسو اگاں گئے تے کشتی تے بیٹھے تے کشتی دے پھٹے تروڑ دیتے اتھے بول پے موسیٰ علیہ السلام صبر نہ ہویا وال اگاں گئے تے ایک وستی اپنا بچے کھیڑ دے پین ایک بچے دی گردن مروڑ دیتی اونوں مار دیتا ایک واقعہ قرآن دا ہے میں اختصار نہ راز پہ کرنا اونوں مار دیتا موسیٰ علیہ السلام وال بھی بول پہ صبر نہ کر سکے اگاں وال جو گئے تے وال ایک دیوار ڈاندی پئی آئی تے انہوں جوڑ دیتا خضر علیہ السلام نے اتھے بول پہ صبر نہ کر سکے موسیٰ علیہ السلام صبر نہ کر سکے ترے واقعات ایسے آئے تے موسیٰ علیہ السلام او اللہ دے پیغمبرن نبیان دی صاف تے اندر انہ دا تریجہ نمبر علم الکلام والے نے لکھے ہے پہلے نمبر تے تو آڈے تے میرے آقا دی ذات پاک دوجے تے حضرت ابراہیم علیہ السلام تیجے نمبر تے حضرت موسیٰ علیہ السلام اگاں علم الکلام والے علماء خاموشن اس واقعے نو اتنے رکھو تے اگلا ایک واقعہ سنو حضرت ابراہیم علیہ السلام دا پتر حضرت اسماعیل علیہ السلام قربانی دا جڑے وقت آیا تے حضرت ابراہیم علیہ السلام نے آکے اپنے پتر نو بھائی پترا میں ویکھے خواب وچ اللہ تعالیٰ تیری قربانی لونا چاہندا تے کیا دیونا ہے کیا دے سکنا ہے آپ نے فرمایا ابا جان جے رب دا حکم ہے توجہ ستاجدنی انشاءاللہ من الصابرین ابا جان یہ واقعی میرے رب دا حکم ہے تے میں صبر کرن والے ہیں وچوں پیسے سبحان اللہ
ہن ایک گل تواڈے اوتے رکھے نا تواڈے سامنے استاداں کول دعا لمنے تے تواڈے کول انصاف لمنا تساں خود نو ترکڑی تے تولو پر او پنچایت والے بندے ہو بھئی اے دسو ہن واقعہ جڑا موسیٰ علیہ السلام والا ہے اے زیادہ اوکھا ہے یا جتھے کہ چھری چلن والی ہے اے واقعہ زیادہ اوکھا ہے یعنی موسیٰ علیہ السلام تے صرف چلدے پئے ہیں تے انہاں کول برداشت نہ ہویا پھٹی تروٹی تے برداشت نہ ہو سکیا بچہ مریا تے برداشت نہ ہو سکیا اتھے جناب حضرت اسماعیل علیہ السلام دی گردن تے چھری چلنی ہے جان پئی ویندی ہے ظاہری طور تے واقعہ اے اوکھا ہے لیکن او ایڈا وڈا پیغمبر ہو کے صبر نہ کر سکیا تے اے چھوٹا مرتبے دے اعتبار نال حضرت موسیٰ تو وڈا مقام کوئی نہیں اسماعیل علیہ السلام دا لیکن انہوں نے صبر کیتا میرے دوستو ہون گل سمجھنا کہ جنہلے حضرت موسیٰ علیہ السلام چلے قاضی ثناء اللہ پانی پتی نے اس گل نو لکھے تفسیر مظری دے اندر اے دوستان نے جڑا کٹھا ہونا اے بندہ اگر جڑے دکھ پہنچے بندے نو تکلیف پہنچے تے بندے ہوتے ازمائش آ جائے تو کلا بے کے صبر کرنا چاہے تے صبر نہیں کر سکتا سبحان اللہ حضرات گرامی حضرت موسیٰ علیہ السلام نے صبر کیوں نہ کیتا امام قاضی ثناء اللہ پانی پتی لکھ دین آپ فرمان جڑے موسیٰ علیہ السلام نے آکھیا سی میں صبر کرے ساں جدو صبر کرنے دا ٹائم آیا ہوا کلے ان نال ہور کوئی بندہ کوئی نہیں جڑا آکھیا سی بھی تواڈے نال صبر کرسو مسلمانوں اج بھی کسے بندے دے تے امتحان آوے کسے دا نوجوان فوت ہو جاوے کسے دی ماں فوت ہو جاوے کسے دا قریبی رشتہ دار فوت ہو جاوے کہ اگر وہ آکھے میں گھر وچ بیٹھ کے جناب کلا صبر کرنا چاہنا مسلمانوں کلا صبر تے نبیوں کو بھی نہ ہو سکیا لیکن اسماعیل علیہ السلام کول جدو دے باپ نے پوچھیا آپ نے فرمایا ستجدنی انشاء اللہ من الصابرین فرمایا ابا جان جی تو اگر اللہ تعالیٰ نے میری قربانی دا مطالبہ کیتا ہے اے نہیں فرمایا کہ میں صبر کر سا بلکہ فرمایا من الصابرین فرمایا میں نو صبر کرن والے دی جماعت وچ پیسو مسلمانوں جڑے کٹھے ہو جان دو چار بندے یار بیلی رشتہ دار جدو کٹھے ہو جان پھر اللہ اکبر حضرت اسماعیل علیہ السلام دی سنت بھی ادا ہو جاندی ہے اللہ تعالیٰ صبر کا اجر بھی عطا فرمائے میاں صاحب تائیوں تا فرمائندر چپ رہ سیتا موتی ملسل چپ رہ سیتا موتی ملسل صبر کرے تاہیر پاگل وانگو رولا پیسے نہ موتی لاہور فرماندن خس خس جنا میرا قدر نہ کیتا خس خس جنا میرا قدر نہ کیتا میرے صاحب وڈیا میں گلیاں دا روڑا کوڑا مینو محل چڑھایا سایا اچھا جنہ یا اللہ جڑا سبحان اللہ اچھی سناوے ہوتا خاتمہ ایمان تے ہوتا اچھی سارا سبحان اللہ فرماندہ موتی چوگے جنان دی ہوگی موتی چوگے جنان دی ہوگی اولے چگدے بانے کرم جناتے کردے مرشد کمل بھی ہوڑ زیارے فرماندہ اچھیاں لمبیاں ٹالیاں اچھیاں لمبیاں ٹالیاں بڑیاں جنہ دیا چھاوا ہر ایک چیز بازاروں لب دے نہیں لب دیا ماوا فرماندن کلا ہاتھ نہیں دھوتے جانا کلا ہاتھ نہیں دھوتے جانا ایک دوجے نو دیدا ویران باجے محمد بخشا کون کسے نورلا باپ مرے سر ننگا ہوگا باپ مرے سر ننگا ہوگا ویر مرن کنڈے خالی
मावा बाजो मोहम्मद बख्शा कौन करे रखवाले बात गिरामी सादात कराम आज भी मौजूद है लेकिन सबर उस वे के जनाब हो सकता है जेड़े अंदर जेड़े वेले साडे सामने जनाब हजरत मौला हुसैन पाक दी सीरत होसी करबला दा मैदान होसी आज बंदा इस धरती के उत्ते बैठ के जिन्ना भी सबर करने की कोशिश करे उस वक्त तक सबर नहीं कर सकता जब तक ओदे सामने हजरत मौला हुसैन पाक दी तस्वीर ना होवे करबला दे मैदान दी तस्वीर ना होवे क्योंकि आज जनाब तेरा कोई जनाब बच्चा चलिया गया है तेरा बच्चा फौत हो गया तेरे ज़हन दे अंदर हजरत अली अकबर पाक दी तस्वीर होनी चाहिए तेरा कोई नौजवान फौत हो गया है हजरत कासिम पाक दी तस्वीर होनी चाहिए तेरे सामने जनाब हजरत गाजी अब्बास दी तस्वीर होनी चाहिए वजह आज तू बच्चे दे मौत दे उत्ते मां दी मौत दे उत्ते रिश्तेदारां दी मौत दे उत्ते सबर कर से अल्लाह ताला फरमांदा मैं तेनू तेरे सबर दा अजर अता फरमासा हुजूर दी आल दी मोहब्बत दा भी अजर अता फरमासा सुभान अल्लाह क्या बात अल्लाहु अकबर तारीख अल बिदाया व निहाया दे अंदर इमाम अहमदुद्दीन कशीर ने लिखे मुसलमानों जब 10वीं दी रात आई करबला दे मैदान दे अंदर हजरत मौला हुसैन पाक रजी अल्लाह तआला अन्हु सलामुल्लाह अलैहि अल्लाहु अकबर जब करबला दे मैदान दे अंदर अल्लाहु अकबर खैमे दे अंदर मौजूद है हजरत मौला हुसैन पाक ने फरमाया अली अकबर अर्ज की जी अब्बा जान फरमाया जाओ जाके करबला दे मैदान दा मुहासरा करके आओ करबला दे मैदान नु वेख आओ हजरत इमाम हुसैन ने जब हुक्म फरमाया अली अकबर पाक गए ने जाके जब करबला दे मैदान दा मुहासरा करना शुरू किया अली अकबर पाक फरमांदे कि मैं करबला दे टिबियां दे उत्ते वेखिया मैदान विच वेखिया एक माई है जिन्ने जनाब काले रंग दा जनाब बुरका पाया हुआ है ओदे हाथ दे अंदर झाड़ू भी है करबला दे टिबियां तू टिंकरियां पई चुनदी है पत्थर पई चुनदी है मैं जाके आख्या नी अम्मा तू कौन है तेरी कोई औलाद इस मैदान में आई हुई है अम्मा ने जवाब नहीं दिता दूसरी मर्तबा फरमाया नहीं अम्मा तू कौन है अम्मा ने जवाब नहीं दिता तत्ती सीखते मक्खन पकौड़ा डाडा खा में